الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے برا محبت نال مل کے بڑو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستو بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں اللہ کریم دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں رب دے قرآن دا کچھ حصہ تلاوت ہے بے نیاز پروردگار دی سونی کتاب لا ریب کتاب دا اے حصہ انتہائی اہم ہے دعا کرو جو مالک میں کو تھاکو قرآن پڑھن پڑھامن سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق بخشے اللہ کریم نے ارشاد فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز انسان کو فحش کمے کنے اور برائی دے کمے کنے روک لیندی ہے نماز دی برکات اتنا زیادہ ہیں جو شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ سخت گرمی دے موقع دے اندر سفر دے دوران نماز دی ادائیگی واسطے رکے گرمی دی شدت آسمان تے اچانک بادل رونما تھے اور بادل دے وچوں ٹھنڈی ہوا چلن تے بارش وسن لگ گئی ہے جنگل سیراب ہو گئے تے بادل دے وچ ایک تخت تے ایک انوار نظر آئیں تے وچوں آواز آئیے اے عبدالقادر تائیں میری عبادت کر کے میں کو راضی کر گی دے میں تیرا خدا ہاں ان بس کر مزید عبادت نہ کر نماز نہ پڑھ تیری یہ عبادت قبول ہے اج کنے بعد جو عمل کر تے کو جنت ونجن کنے کوئی شے روک نہیں سکتی اگر کوئی سادہ بندہ ہوئے ہا خوش تھی پوے ہا کہ میں کو جنت دی بشارت مل گئی ہے میں کو نماز دی ہن کوئی ضرورت نہیں میں کو جنت دا ٹکٹ مل گئی لیکن عام ہستی نہ ہئی پیران پیر دستگیر روشن ضمیر شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ جائیں عظیم ہستی ہے آپ نے کچھ لمحے سوچا دل دے اندر تصور کیتا عبدالقادر دنیا دے اندر سب تو عظیم ہستی آقا انعامدار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے جتنا طبیعت ناساز ہے بیماری دی شدت ہے نماز دی تیاری غلوی آقا کریم فرمے دے پہاں بخار دی شدت اتنا ہے
ترائے کمبل پا کے بھی تپش بخار دی باہر کڑی نکل دی آئی نماز دا وضو کر کے آپ تیار تھین غش کھا کے بستر تے ول آرام فرما تھین ولدو جیواری آواز لیتی نماز نماز وقت تیاری کی تھی حتیٰ کہ تری جیواری جناب فضل اور جناب علی مرتضیٰ دے مونڈے تے ہاتھ رکھ کے سرکار نماز دی ادائیگی واسطے ٹرے پیران پیر فرمیندن ایدی عظیم ہستی کو رب نہیں آکھیا جو میرا محبوب بس کر نماز نہ پڑھ بلکہ آخری وقت دے اندر سبق ویو صحیح دے دیکھائیں نماز دی پابندی کرا ہے اپنے نوکریں اپنے غلام نال نرمی دا برتاؤ کرا ہے اپنے گھر دی خواتین نال بھی محبت دا برتاؤ کرا ہے سرکار درس دیں دے ٹولین اگر نماز دی لوڑ نہ ہوئے ہاں رب اپنے محبوب کو روکے ہاں جنن محبوب کو نہیں روکیا میں کون ہاں جے کو حکم کے اتھیں دے فوراً ذہن خیال آئے اے شیطانی چال ہے شیطانی حملہ ہے فٹ پڑھے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم جو ہی آپ دی زبان تے جملے آئیں وہ جتنا انوار ہن وہ جتنا جناب تخت دے اتے روشن ہن وہ سارا بھاد شولے دے اندر جلتے راک تھی گئن دھواں نکلن پائے گئے وچو آواز آئیے اے عبدالقادر تیرے علم نے تے کو بچائے وگرنہ این انداز نال میں 70 ولیے کو گمراہ کر کے آیا میری گال تے وہ چڑھ گئے انہاں نماز چھوڑ دیتی ہے تے کو رب نے علم دیتے تیرا علم تے کو بچا گئے آپ نے فرمایا ظالمہ ویندے ویندے وقت گمراہ کرن چاہ دیں میرے علم نہیں بچایا میرے اللہ نے میری حفاظت فرمائی ہے نماز ایڈی بابرکت شاہے جائے شیطان دی اتنا وڈی چال کنے شیخ عبدالقادر جیلانی کو محفوظ فرما گیتے اور قربان تھی وہاں میرے پاک نبی دے غلاموں اللہ تبارک و تعالیٰ دا فرمان سچا رب دا قرآن سچا میٹھے مدنی دا فرمان سچا جناب امیر عمر سیندہ دورے جتا مرد نماز واسطے مسجد ویندن بیبیاں بھی مسجد دو ٹر دین جناب امیر عمر دے دور دے اندر ایک جوان مسجد دی طرف روانہ درمیان دے اندر ایک بی بی دے جناب ہوا دے نال میں پردہ اٹھے جوان دی نگاہ پئیے جلو جان تو فدا تھے پیغام برائی دے مائی دے وال پٹھے ملاقات ٹائم منگے ایک باری میرے نال ملاقات کر بی بی پاک دامن آئی ان شرط رکھیے 40 دی 40 راتی 5 گانا نماز با جماعت جناب امیر عمر دے پچھو ادا کر وقت ملاقات دا ٹائم دے سا میرے بھائیوں فجر دی نماز مسجد نبوی وچ کھڑا پڑھ دے زوہر اثر مغرب با جماعت امیر عمر سنگ دے پچھو کھڑا پڑھ دے ادو 40 دی مکمل تھائیں اکو جناب جیویں جیویں نماز سینے دے وچ وردی گئیے زنگ نکل دا گئے اکو دل دے وچو عورت دی خواہش ختم ہو گئیے 40 دی بعدوں بی بی سنیا پٹھے او نوجوان میری شرط مکمل ہو گئی ہے اور ملاقات کرن چاندی تیاول ان جواب لکھے او بختے والی جدنال میں ملاقات کی تیئے اور بیا کہیں بھی ملاقات دی لوڑ کہیں نہیں میں رب تعالیٰ نال محبت لا چھوڑیے اور تیری محبتی میں کوئی ضرورت کہیں نہیں میں نے جنگے سارا حال اپنے گھر والے کو دیتا تے ان دا گھر والا جناب امیر عمر دی عدالتا پہنچا سونے عمر سہیں کو آکے یہ حال دیتا ان جوان دا نانا دسیا بلکہ غائبانہ دور پہ یہ حال دیتا جناب امیر عمر فرماون لگے اللہ دا قرآن سچ فرمین دے ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر
بے شک نماز فحش کمے کدے بندے کو بچیں دی، برائی دے کما کدے محفوظ رکھ دیے۔ اور میرے بھائیو جے گناہیں کنے بچن چانداؤ نماز ادا کرو۔ رب دا قرآن فرمے دے اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل۔ نماز قائم کر دین دے دہائیں کنارے پہ، سج ابھرن تو پہلے پڑھ، سج لہن تو بعد کر۔ کیوں؟ فرمایا ان الحسنات یذہبن السیئات۔ یہ نماز و نعمت جنہیں گناہیں کو مٹا دیں دیئے، بندے دے کھاتے وچ نیکیاں لکھوا دیں دیئے۔ نماز جرن بندہ پڑھ دے اللہ دا قرآن فرمے دے یبدل اللہ سیئاتہم حسنات۔ اساں دے گناہیں کو دے بدے کو نماز دی برکت نال نیکے میں تبدیل فرما چھوڑے دو۔ جے گناہیں کو نیکے میں بدلن چاہندے، جے گناہ مٹا تے نیکے دا حقدار بنن چاہندے، جے انہاں خوش قسمت لوگے میں شامل تھی من چاہتے جیتے خدا ہی راضی ہے، میٹھا محمد مصطفیٰ ہی راضی۔ 5 گانا نماز با جماعت ادا کر۔